الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حضرات گرامی، آج دا دن 12 ربیع الاول دا دن ہے. اس دن امام کائنات جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے وفات پائی، اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا وفات والا سانحہ اتنا غمناک سی کہ آج دے دن مدینہ منورہ دے اندر میرے محبوب دا ہر صحابی اپنی اکھاں اندروں آنسو بہا رہا سی، اور صحابہ کرام تو لے کر کے آج دے دن تک جتنے بھی صحابہ کرام دے ماننے والے اپنے محبوب دی سیرت اور صورت نال پیار کرنے والے جدوں محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دا ذکر سندے نے تے انہاں دیا اکھاں اندروں آنسو جاری ہو جاندے نے. ایک تو افسوس کہ محبوب کائنات جدائی دے گے، ایک صدمہ آپ دی وفات دا، اور دوسرا افسوس اس بات تے کہ جو میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات والا دن سی، آج اس نو خوشی والا دن بنا لیا گیا ہے. حالانکہ اس دن خوشی منانا نہ میرے محبوب دی سیرت تو ثابت ہے، نہ خلفائے راشدین دے طریقے تو ثابت ہے، نہ ہی صحابہ کرام دے اندروں کسی صحابی تو آج دے دن دا جشن اور جلوس ثابت ہے، اور نہ ہی تابعین دے اندروں آج دے دن دا جشن اور جلوس ثابت ہے. اے دے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی وفات تو 600 سال بعد ابو سعید کوکا پوری ایک آدمی سی جو کہ انتہائی مالدار سی، اس نے یہ والا کام شروع کیتا کہ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات والے دن اس نے جشن منایا، اور اس نو فتویٰ دینے والا اس دا نام ابو الخطاب عمر سی، جو کہ ایک اپنے آپ نو عالم کہندا سی. حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ دا قول ہے کہ دین دے اندر بدعت ایجاد کرن دے اندر دو لوگاں دا بہت بڑا کردار ہے. ایک مالدار لوگ جنہاں نو اللہ پاک نے پیسہ دیتا ہے، ویسے تے مالدار ایسے بھی نے جنہاں تے محبوب نے رش کرن دا بھی حکم دیتا ہے کہ لوگوں اگر کسی نو دیکھو کہ حلال کماں تے جائز کماں تے اللہ دے رستے اندر مال خرچ کر رہے ہیں، ایسے بندے تے رش کریا کرو اور دعا کریا کرو اللہ سانو بھی خرچ کرن دی توفیق عطا فرمائے. فرمایا ایک تے مالدار لوگ جنہاں کول پیسے دیاں فراوانیوں دیا نے، اور دوسرے علماء سو جڑے جناب پیسیاں دی خاطر چند ٹکیاں دی خاطر مرضی دے فتوے دے دے کے دین دا کلیہ بگاڑ دیتے نے. تو حضرات نہ میرے محبوب صلی اللہ
علیہ وسلم دی سیرت دے اندر آپ دیاں احادیث دے اندر آج دے دن دا جشن اور جلوس ثابت دے نہ صحابہ کرام دے دور دے اندر آج دے دن دا جشن اور جلوس ثابت دے اور نہ ہی تابعین اعظام دے دور دے اندر میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی وفات دے دن دا جشن اور جلوس ثابت دے. توجہ فرمانا، میرے محبوب نے فرمایا لوگوں سب تو بہترین زمانہ میرے محمد دا زمانہ ہے صلی اللہ علیہ وسلم، اور میرے بعد میرے صحابہ کرام دا اور میرے صحابہ کرام تو بعد اورنا تو بعد اندر آنے والے لوگ یعنی کہ تابعین اعظام دا خیر القرون قرنی سب تو بہترین زمانہ میرا، پھر میرے صحابہ دا، پھر تابعین دا. حضرات میرے محبوب دے دنیا تو تشریف لے جان تو بعد خلفائے راشدین نے 30 سال حکومت کیتی ہے. ان 30 سالہ دے اندر کبھی بھی مدینہ پاک دے اندر میرے محبوب دی ولادت دے نام تے چڑیاں نہیں لگائیاں گئیاں. آپ تے روزے دا ماڈل بنا کر کے اس دی زیارت نہیں کیتی گئی. میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے جشن دے نام تے جلوس نہیں نکالے گئے، اور میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے اندروں 110 ہجری تے تمام صحابہ کرام وفات پا چکے نے. 100 سالہ دور، ایک صدی جنوں کیا جاندہ ہے، اس دے اندر جو آج حالات نے مدینہ پاک دے اندر کسی نے بھی ایسے عمال نہیں کیتے. اور صحابہ کرام تو بعد تابعین دا دور آیا جو کہ 220 ہجری تک جاری رہا. ان 220 سالہ دے اندر کسی نے اس طرح دا انداز نہیں اپنایا جو میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی محبت دے نام پہ آج کیتا جا رہی ہے. حضرات تسی سوچتے ہو کہ اے اہل حدیث مسجد ہے، اہل حدیث دا ممبر ہے، ایک تو تے سانو ایک بات ملے گی، نہ نبی پاک نے کیتا، نہ صحابہ کرام نے کیتا، نہ خلفائے راشدین نے کیتا، نہ تابعین اعظام نے کیتا. حضرات صرف اہل حدیث مسلک دی بات نہیں، بریلوی مکتبہ فکر دے بہت بڑے عالم مولانا احمد یار گجراتی اپنی کتاب جال حق اندر لکھ دے نے کہ لوگوں 12 ربیع الاول والے دن جلوس نہ میرے محبوب دے دور اندر نکلیا، نہ صحابہ دے دور اندر نکلیا، اور نہ ہی تابعین اعظام دے دور اندر نکلیا. اسی طرح مولانا غلام رسول سعیدی مسلم شریف دی شرح اندر لکھ دے نے کہ لوگوں جو آج جلوس دے انداز نے یہ صرف صالحین یعنی کہ صحابہ کرام اور تابعین اعظام تو ثابت نہیں نے. حضرات توجہ کیجئے، ان سوال پیدا ہوتا ہے ایک کام نہ میرے پیغمبر نے کیتا، نہ میرے پیغمبر دے صحابہ نے کیتا، نہ صحابہ دے بعد آنے والے تابعین نے کیتا، جنہوں محبوب نے بہترین زمانہ کیا جیڑا کام و زمانے اندر دین نہیں ہے. مل کے بولو آج بھی وہ دین ہو سکتا نہیں ہو سکتا، کیونکہ دین تے مکمل ہو گیا. اور جانتے جے کدو مکمل ہویا، اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
حجۃ الوداع دا موقع ہے، آپ تے اے والی آیت مبارکہ آندی ہے، ہر والی آیت مبارکہ آندی ہے، آج کے دن تواڈے تے تواڈا دین مکمل ہو گیا۔ اللہ پاک نے دین اسلام نو میرے محبوب تے مکمل فرما دیتا۔ حضرات گرامی توجہ کرتے جانا، جدو دین مکمل ہویا ادو دین دے اندر کتنی عیداں نے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ مدینہ منورہ تشریف لے کر کے جاندے نے، مدینے والے آندے دو خوشی دے تہوار نے۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ انہاں دیاں خوشیاں ورگیاں خوشیاں نہیں مناواں گے، انہاں دے دن جیسے دن نہیں مناواں گے، انہاں دی عید جیسی عید نہیں مناواں گے، بلکہ محبوب جی پھر کی کیتا جائے گا؟ کہ اللہ پاک نے تواڈے واسطے بھی دو عیداں بنا چھڑیاں نے، تواڈے واسطے بھی دو عید دے دن بنا چھڑے نے۔ محبوب جی کہڑے عید دے دن نے؟ میرے محبوب فرماندے نے ایک عید الفطر ہے، دوسری عید الاضحیٰ ہے، جنوں اللہ پاک نے مسلماناں واسطے خوشی دا دن بنا چھڑے ہے۔ حضرات میرے محبوب نے کتنیاں عیداں دا ذکر کیتا؟ دو عیداں دا ذکر کیتا، تیسری عید دا تے میرے محبوب نے ذکر ہی نہیں کیتا۔ حضرات توجہ فرمانا، جس پیغمبر نے سانو کنگھی کرن دا طریقہ بھی بدلا دیتا، جس پیغمبر نے سانو لباس پہنن دا طریقہ بھی سمجھا دیتا، جس پیغمبر نے سانو بیت الخلا جان دا بار آن دا طریقہ بھی سمجھا دیتا، بچے دی پیدائش کو لے کر کے انسان دے فوت ہون تک، فوت ہون تو بعد غسل دلا کر کے کفن پہنا کر کے قبر اندر دفنا کر کے دعا کرن تک ایک ایک طریقہ دس چھڑیا۔ دسو میرے محبوب نے اگر اسلام اندر تیسری عید ہوندی کیا اوندا طریقہ نہیں سی دسنا؟ حضرات میرے محبوب نے دسیا کیوں نہیں؟ اسلام اندر دو ہی عیداں نے اور دو عیداں اسلام اندر میرے محبوب نے بیان کی دیا نے، اور جب میرے محبوب دنیا تو گئے اور بھی دو عیداں سی دلیل کیے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ لوگو دین مکمل ہو گیا، دین دے اندر وعدے دیاں بھی ضرورتاں نہیں لے، دین دے اندر کسی چیز کو کام کرن دیاں بھی ضرورتاں نہیں لے۔ اللہ پاک نے میرے پیغمبر دے نبوت نو بھی ختم فرمایا، اللہ پاک نے میرے پیغمبر دے دین اسلام نو بھی مکمل فرمایا۔ میری امی جان امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے من احدث فی امرنا ھذا، میری سرکار نے فرمایا من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ جڑا بندہ دین دے اندر کوئی ایسا عمل کر دے چاہے انہوں ثواب سمجھ کے کرے چاہے چنگا سمجھ کے کرے، فرمایا دین دے اندر اپنی مرضی دے نال کوئی عمل کر دے فہو رد فہو رد فہو رد، اس بندے دا عمل اللہ دے ہاں قبول نہیں کیتا جائے گا۔ ان دی وجہ کی ہے؟ دین اپنی مرضی دا نام نہیں ہے، دین میرے پیغمبر دی مرضی دا نام ہے۔ کلمہ پڑھن تو بعد مرضیاں اپنیاں نہیں کری دیا، کلمہ پڑھن تو بعد اپنی مرضی نو بھی میرے پیغمبر دی مرضی تے قربان کر دے دے۔ دین اپنی مرضی دا نام نہیں ہے۔ من احدث فی امرنا، جڑے بندے نے دین دے اندر، حضرات تسی سوچ لے ہوو گے لفظ امرنا آیا ہے، کیا امرنا دا معنی دین ہوندا ہے؟ کیا قرآن نہیں پڑھیا وَلْيَحْذَرِ
دا مانا دین نہ. ابن رجب حنبلی رحمہ اللہ فرماندے نے امری دا مانا کیے دوسرا مقام پڑھتے نے من احدث فی دیننا جن نے ساڈے دین دے اندر جب لفظ دین آ گیا تمام اعتراض ختم ہو گئے. جب بدعت دا رد کریدا نا تے لوگ مسئلے نو الجھان واسطے مغالطے ڈال دے نے. لوگوں عقیدہ انسانی عقلی دلیل نہیں بندا بلکہ عقیدہ یا رب دے قرآن دا نام ہے. عقیدہ میرے محمد دے سچے فرمان دا نام ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. لوگ کی سوال کر دے ویکھو جی حضور دے زمانے اندر سپیکر ہے سی, ویکھو جی حضور دے زمانے اندر ایک گھڑیاں ہے سی, ویکھو جی حضور دے زمانے اندر ایک موٹر سائیکل کارا ہوائی جہاز ہے سی. آپ نے تو جناب خنجر تے گھوڑے تے یا اونٹنی تے سفر کیتا. یہ جڑیاں چیزاں اج نے کیا اے حضور دے زمانے اندر ہے سی؟ اسی کہنے جی نہیں حضور دے زمانے اندر نہیں سی. کہتے ویکھو جی پھر اے تے بدعت ہو گیا. میں کہا میرا ویر بدعت دی اے تعریف نہیں. اگر اے تعریف کرنی ہے میں تیرے کو سوال کرنا مولوی جی تسی حضور دے زمانے اندر ہے سی, کیا تسی حضور دے زمانے اندر ہے سی؟ کہنے لگا میں بھی حضور دے زمانے اندر نہیں سی. میں کیا پھر تسی بھی بدعت ہو گئے؟ کہنے لگے بدعت دا اے معنی نہیں ہے. میں کیا آئیے اصل معنی دی طرف آئیے. اصل معنی کی ہے من احدث فی امرنا من احدث فی دیننا. جڑا مسئلہ نبی پاک نے بطور دین بطور شریعت بطور اجر بطور ثواب بیان کیتا, جڑا بندہ اپنی مرضی دے نال اون دے اندر اضافہ کردا ہے اس بندے دا عمل رب جاندا ہے. حضرات گرامی سپیکر دین نہیں ہے, گاڑی دین نہیں ہے, ہوائی جہاز تے سفر کرنا دین نہیں ہے. اگر یہ چیزاں دین ہو تے سپیکر نہ ہوے تقریر کرنا گناہ ہو جائے. اگر یہ چیزاں دین ہونا جن دے کول گاڑی ہے وہ دیندار ہو جائے, جن دے کول گاڑی نہیں ہے وہ بے دین ہو جائے. اگر یہ چیزاں دین نے نہ جڑا جہاز سے سفر کرے وہ لوگ دیندار آکن, جن دے کول جہاز کی ٹکٹ خریدن دے پیسے نہیں نے وہ لوگ کی بے دین کہنا شروع کر دے. حضرات گرامی دین دی تعریف نہیں ہے. دین کنوں کیا جاندہ ہے نا جڑا کم میرے نبی نے بطور عبادت بطور دین بطور شریعت بیان کیتا. جڑا بندہ اندے اندر وعدہ کرے تے کاٹا کرے نا انہیں دین دے اندر بدعت شامل کر دیتی ہے نا. فرمایا جڑا بندہ دین دے اندر بدعت شامل کرتا ہے نا فہو رد, اس بندے دا عمل اللہ دے ہاں قبول نہیں کیتا جانا. حضرات گرامی توجہ کرتے جانا. آج لوگ کہندے نے 12 ربیع والا دن عید دا دن ہے. عید ایک عبادت نو کیا جاندا ہے, عید دا تعلق دین دے نال ہے. میں تواڈے کولوں سوال کرنا وا کیا اس دن نو میرے پیغمبر نے عید آکھیا یا نہیں آکھیا؟ کیا اس دن نو میرے پیغمبر نے بطور جشن منایا یا نہیں منایا؟ کیا اس دن میرے پیغمبر نے جو آج تیرے میرے ملک دے حالات نے ایک والے حالات دے طرح جناب اس دن نو منایا یا نہیں منایا؟ حضرات گرامی توجہ کرتے جانا. ابو بکر صدیق کو لے کر کے آخری میرے پیغمبر دے صحابی تک کسی نے عید آکھیا یا نہیں آکھیا؟ اسی طرح آج میں دین دے اندر امام ابو حنیفہ رحمہ اللہ, امام شافعی رحمہ اللہ, امام مالک رحمہ اللہ, جناب احمد بن حنبل رحمہ اللہ, کسی ایک امام نے بھی اس دن جشن عید میلاد النبی نہیں آکھیا. حضرات گرامی ائمہ تے دور رہ گئے. ساڈے ملک دے اندر سب تو زیادہ لوگ
آئمہ دی نسبت امام ابو حنیفہ رحمہ اللہ دے ماننے والے، یہ بات اللہ دی قسم میں باوضو کر کے دل دکھان واسطے نہیں بلکہ اسلامی نیت دے نال لوگوں فقہ حنفی دی کسی ایک کتاب دی اندروں آج دے دل نو عید دا دل ثابت کر دو، میں جھنڈا پکڑ کر کے جلوس اندر بھی شامل ہو جاواں گا اور جڑا ثابت کرے اون دے مسلک نو بھی قبول کرن دا اعلان کر دواں گا۔ لیکن اسی اتنے دھڑلے دے نال کیوں کہنے یا سانو علم میں دین اوئیے جڑا قرآن و حدیث دی اندر ہے۔ کوئی مائی دا لال اج دے دن عید والا دن بولو ثابت کر سکدا نہیں کر سکدا، دلیل دے نال سند دے نال ثابت نہیں کر سکدا۔ کیوں نہیں کر سکدا؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ لوگوں دین مکمل ہو گیا، ان لوگ نا بڑے بڑے دلائل پیش کرنے، آئیے ذرا ان دلائل کا بھی جائزہ لئیے تاکہ آج بھلینگے تے مغال تے دور ہو جان۔ لوگوں اینا باتاں نو سمجھیا کرو، اسی جدو سمجھن دی کوشش کرنے یا پتہ کس موقع تے کرنے یا گھر دے اندر کسی نے چاولاں دی پلیٹ بھیج دیتی، ان جناب وہ چاول گھر اندر رکھ کے فوراً کال مولوی صاحب نو کر دینے یا مولوی صاحب گوانڈیے تعلق بھی بڑا ہے، انہیں چاول بھیج دیتے نے، دسو کھانے چاہی دے نے یا نہیں کھانے چاہی دے؟ میں سوال کرنا کھانے چاہی دے نہیں کھانے چاہی دے، فون کرنا چاہی دے نہیں کرنا چاہی دا، ایک مسئلہ تے بات ہوئے منو پہلے اس سوال دا جواب دے، اے تیرے گھر پلیٹ لے کر کے آیا کیوں وے؟ اندہ آنا اس بات کی دلیل ہے تو آج تلک اس نو دعوت دیتی نہیں ہے، آج تلک اس نو پیغام دیتا نہیں ہے۔ تینوں تے انج اپنے عقیدے تے پکا ہونا چاہیے سی کہ لوگ پکار کے آکن لوگوں جڑا کھانا اسی کھان لگے یا اندے کر پچان لگے یا سارے پینڈل دے دیا جے انہوں نہ دیا جے، کیوں؟ ایک کون ہے جڑا قرآن دی صحت تے یقین رکھن والا ہے؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت اندہ عقیدہ کی ہے دین مکمل ہو گیا۔ جدو دین مکمل ہویا وہ دو عیدہ سی، اور تیسری عید کسی صورت دے اندر دین بن نہیں سکتی، دین دا حصہ بن نہیں سکتی۔ حضرات گرامی توجہ کر دے جانا، یہ جس نے عید ملاد منام دے لے نام جناب دلائل بھی دین دے لے، دلیل دا ہونا کوئی بڑی بات نہیں ہے، ہر بندے دی بات کو سنیا جائے گا، ہر بندے دی دلیل کو سنیا جائے گا، لیکن دیکھیا جائے گا یہی دلیل ادھر ہے نا یا صحابہ کرام دے پاس ایک والے دلائل نہیں سی، یا صحابہ کرام دے پاس ایک والیہ حدیث نہیں سی، یا صحابہ کرام نے ایک والیہ آیات پڑھیاں سی یا نہیں پڑھیاں سی۔ حضرات ڈاکٹر طارق قادری صاحب اپنی کتاب اندر لکھ دے لے کہ دیکھو جی جس نے عید میلاد النبی منانا یہ بڑے ثواب دا کام ہے، بڑے اجر دا کام ہے، اور 50 آیتاں دے نال انہوں ثابت کر دے نے، کہندے جی ایوی ایت جشن دے بارے آئی، ایوی آیت جشن دے بارے آئی، کہتے وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ، ایوی جشن دے بارے آئی، کہتے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، ایوی جشن دے بارے آئی، کہتے قُلْ بِفَضْلِ اللَّهِ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا، ایوی جشن دے بارے آئی۔ 50 آیات لکھن تو بعد اگے احادیث لکھ دے نے جی فلاں ایت تو بھی جلوس ثابت ہوندا ہے، فلاں حدیث تو بھی جلوس ثابت
ثابت ہوتا ہے، فلاں آیت تو بھی جشن ثابت ہوتا ہے، فلاں حدیث تو بھی جشن ثابت ہوتا ہے۔ آیات لکھن تو بعد، حدیث لکھن تو بعد سارے صحابہ لکھ دے نے یہ فلاں صحابی دا عمل بھی جلوس نو ثابت کردا ہے، فلاں صحابی دا عمل بھی جشن نو ثابت کردا ہے۔ یہ سارا کچھ لکھ لین تو بعد پتہ کی لکھ دے نے، اور لوگوں سنو بدعت کہنے والوں، جشن نو بدعت کہنے والوں کہندے ہے بدعت یہ لیکن بدعت حسنہ ہے۔ اور میں تواڈے کول سوال کرنا، پڑھے لکھے لوگ بیٹھے جے جیڑا عمل قرآن دیا 50 آیتاں تو ثابت ہوئے، جیڑا عمل پیغمبر دیا حدیث تو ثابت ہوئے، جیڑا عمل جناب سارے صحابہ تو ثابت ہوئے، کیا وہ عمل بدعت ہوندا ہے؟ کیا اس نو بدعت کیا جاندا ہے؟ اپنے تمام دلائل تے مطمئن نہ ہون دا نتیجہ ہے آخر تے لکھن تے مجبور ہو گئے کہ جناب اے بدعت ہے لیکن بدعت حسن ہے۔ حضرات ایک اور بات یاد رکھیا جے، باتاں تو بڑی یاد ہے لیکن چند قیمتی باتاں کو اڈے گوش گزار کرنا چاہنا۔ بدعت ہویا کر دیئے، چاہے بدعت سیاح ہوئے چاہے بدعت حسنہ ہوئے، حسنہ بدعت اسلام دے اندر کوئی کنسپٹ نہیں ہے۔ بدعت تمام بدعات دے متعلق میرے محبوب نے اپنے خطبے جمعے دے اندر ارشاد فرما دیتا، کل بدعت ضلالہ، لوگوں ہر بدعت ضلالت ہے، ہر بدعت گمراہی ہے۔ اور دوسرے مقام دے محبوب نے فرمایا وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ، ہر گمراہی بندے نو جہنم دے اندر لے جائے گی۔ وہ بدعت حسنہ تے بدعت سیاح دی تعریف کرنے والوں سن لو نا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما کی فرماتے ہیں کل بدعت ضلالہ وَإِن رَّآهَا النَّاسُ حَسَنَةً، ہر بدعت ضلالت ہے، ہر بدعت گمراہی ہے، چاہے لوگ کی اور نو حسنائی کیوں نہ کہندے ہون۔ حضرت عبداللہ بن عمر کی فرماتے ہیں عمل جتنا بھی خوبصورت کیوں نہ ہوئے، اندے کرن والیاں دی تعداد جتنی مرضی زیادہ کیوں نہ ہوئے، لیکن جڑے بندے دے جڑے عمل تے میرے پیغمبر دی مہر نہیں ہے، بولو وہ عمل سنت ہو سکدا؟ وہ عمل سنت نہیں ہو سکدا۔ لوگوں بدعت حسنہ نہیں ہوندی، سنت حسنہ ہویا کرتی ہے۔ اگر بدعت ہی حسنہ ہے، اگر بدعت نو ہی حسنہ کہنا ہے، مینوں بتلائیے اس آیت کا معنی کیے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، یہ آیت پیغام دے رہی ہے لوگوں اللہ پاک نے بدعت نو حسنہ نہیں بنایا، یہ حسنہ بنایا ہے تے میرے محمد دی سنت نو بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرات کرام میں اسی سوال کرنے آؤ کیا صحابہ کرام نے ایک کام کیتا یا نہیں کیتا؟ مولانا طارق قادری صاحب کہندے نے اسی مننے آ صحابہ کرام نے نہیں کیتا۔ اچھا جی مولانا بتلائیے کیوں نہیں کیتا؟ کہنے لگے ان دے اندر ایک سبب سی کہ صحابہ مصروف بہت سی، انہاں دیاں مصروفیتاں بہت زیادہ سی، تاں کر کے انہاں جلوس نہیں نکالے، تاں کر کے انہاں جناب آج دے دن عید نہیں منائی۔ میں سوال کرنا چاہنا جڑے صحابہ کرام گرمی دی شدت دی اندر ایک مہینے دی مسافت کر کے تبوک اندر جا سکتے ہیں، جڑے صحابہ کرام اپنی مصروفیات نو ترک کر کے محبوب دے نال بدر اندر جا سکتے ہیں، جڑے صحابہ کرام اپنی مصروفیات چھڈ کے محبوب دے نال احد اندر جا سکتے ہیں، جڑے صحابہ کرام اپنی مصروفیات ترک کر کے پیٹ دے اوپر پتھر باندھ کر کے محبوب دے نال خندق کھود سکتے ہیں، جڑے صحابہ کرام اپنا کاروبار
دیاں لوڑاں نے حضرات گرامی توجہ کرتے جانا ایک اور دلیل دیتی جاتی قل بفضل اللہ وبرحمتہ وبذالک فلیفرحوا لوگ جنوں اللہ دا فضل مل جائے اللہ دی رحمت مل جائے اس بندے نو چاہیے کہ خوشی منائے حضرات گرامی یہ مبارک ہے مبارک دا نام دین نہیں دین قرآن و سنت دلائل دا نام ہے یہ مبارک دیتا جاتا ہے فلیفرحوا لوگوں خوشی مناؤ حضرات گرامی فلیفرحوا دا معنی خوش ہو جانا ہے خوشی منانا نہیں ہے فرد کنوں کیا جاتا ہے سب تو قیمتی تے محبوب چیز ملن تو بعد جڑی دل دے اندر جناب خوشی ہوندی ہے اس خوشی نو فرد کیا جاتا ہے نا حضرات اس فرد دا معنی کی ہوندا ہے فرد دا معنی خوشی منانا نہیں ہوندا بلکہ خوش ہو جانا ہوندا ہے جڑے تبوک دے اندر چند سے صحابہ کرام لمبے سفر دی وجہ تو پیچھے رہ گئے انہاں دے بارے قرآن نے کہا فارغ المخلفون جڑے پیچھے رہ گئے وہ دل دے اندر فرق محسوس کر رہے ہیں حضرات گرامی میں سوال کرنا محبوب مدینے و تبوک گئے نے کیا انہاں مدینے دے اندر جلوس نکالے کیا انہاں جلوس نکال کر کے فرق منائی ہے نا حضرات گرامی اے تے خوشی منان دا یا خوش ہو جان دا فرق بیان کیتا ہے کاش کہ اس آیت تو پیچھے والی آیت پڑھی جاتی مسئلہ حل ہو جاتا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور اس قرآن دیا گلا ہو رہی ہے لوگوں نے جڑا قرآن نے نہ اللہ پاک نے مومنا واسطے شفا بھی بنایا مومنا واسطے رحمت بھی بنایا حضرات گرامی جویں قرآن اللہ اے صاحب قرآن بھی اللہ فرمایا قل بفضل اللہ وبرحمتہ وبذالک فلیفرحوا لوگوں قرآن تو انو مل گیا صاحب قرآن تو انو مل گیا ان کو انو کی چاہیے نا قرآن اور صاحب قرآن دیا باتاں تو ہٹ کر کے کسی اور بات دی طرف توجہ نہیں دینی بلکہ اندے ہی اپنے دل دے اندر فرق محسوس کرنی ہے اندے تے راضی ہو جانا ہے حضرات گرامی کون کہندا ہے پیغمبر دی آمد ساڈے واسطے رحمت نہیں ہے کون کہندا ہے پیغمبر دی آمد ساڈے واسطے انعام نہیں ہے اللہ نے مومنین تے انعام فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ آمد دا بھی ذکر ہو رہا ہے ناقل قرآن دا بھی ذکر ہو رہا ہے ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ تو انعام خداوند کیتے اوپر اہل ایمانہ ایک قرآن تے محمد دوجا صلی اللہ علیہ وسلم صاحب اچیاں شانہ اسی شان نو بھی مننے مقام نو بھی مننے دل دے اندر خوشی بھی محسوس کرنے اور اس خوشی دے نال نال یہ پیغام دینے لوگوں خوشی چڑیاں لان دا نام نہیں ہے خوشی جناب بازاراں دے اندر مرداں تے عورتاں دے جمع ہون دا نام نہیں ہے لوگوں خوشی جڑے نال اونچی چنڈک لگان دا نام نہیں ہے خوشی فجر دی نماز ستے رہن دا نام نہیں ہے اور فجر تو بعد اٹھ کر کے ٹرالیاں تے بیٹھ کر کے بازار اندر جلوس نکالن دا نام نہیں ہے میرے محبوب نے فرمایا سب تو بری جگہ بازار ہے اور سب تو اچھی جگہ مسجد ہے نا کیسے میرے پیغمبر دے امتی نے جب روڑا اندر جا کر کے دیکھو گزرن واسطے
محبوب دی سیرت نو میرے محبوب دی صورت نو میرے پیغمبر دی آمد نو یہ جو منے اور لوگوں ذرا توجہ کر دے جانا خوشی منام دا نام نہیں ہوندا بلکہ خوشی اس بات دا نام ہوندا ہے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا میں اللہ دے رب ہون تے راضی اسلام دے دین ہون تے راضی اور آقا دے آخری نبی ہون تے بولو بولو اسی آقا دے آخری نبی ہون تے آخری نبی ہون تے راضی حضرات گرامی توجہ فرما دے جانا اج لوگ دلائل دیندے نے مواقعہ دلائل کہندے نے لوگوں عقیدہ مواقعہ دے نال نہیں بندا کہن لگے ویکھو جی تواڈے نالوں تے ابو لہب بھی چنگا کہندے جی تواڈے نالوں ابو لہب بھی چنگا میں کیا وہ چنگا کیویں ہو گیا کہندے تانوں پتہ نہیں انہیں محبوب دی آمد تے خوشی منائی انہیں لونڈی نو آزاد کیتا انہوں پیغام دیتا اے بات درست ہے نہیں درست ہے ایک لمبی بات ہے نا لیکن جڑا مغالطہ دیتا جاندہ ہے ویکھو جی انہیں خوشی منائی لونڈی آزاد کر دیتی میں کیا پہلے سال محبوب دی آمد ہوئی انہوں اطلاع ملی اس نے خوشی منائی لونڈی آزاد کر دیتی کیا آئندہ سال انہیں لونڈی آزاد کی تھی کہنے لگے نہیں اس تو اگلا سال آیا انہیں لونڈی آزاد کی تھی کہنے لگے نہیں اسی طرح محبوب صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر جدو بھی وہ سال آیا کیا لونڈی آزاد کردہ رہا کہنے لگا نہیں میں کہ انہیں ایک دفعہ لونڈی آزاد کر دیتی آئندہ سال انہیں نہیں کی تھی تو انہوں 1400 سال بعد کی ہو گیا ہے اور جان دے جے لونڈی آزاد کرن والا کون ہے میرے محبوب دا سب تو بڑا گستاخ بن گیا ابو لہب جدو میرے محبوب نے اعلان نبوت کیتا انہیں اپنے ہاتھ دے اندر پتھر پکڑیا پکڑ کر کے میرے محبوب دی پیشانی اطہر دے مار کر کے کہندا ہے تب ملک یا محمد صلی اللہ علیہ وسلم علی ھذا جماعتنا نعوذ باللہ تہاڈا وہ ہاتھی ٹوٹ جائے جس ہاتھ دے نال تسی اشارہ کر کے سانو جمع کیتا جن میں جناب ولاقت تے جشن منایا آج میرے محبوب نے ان کے سامنے اپنی آمد کا مشن جو بیان کیتا انہیں سب تو پہلے مخالفت کی تھی معلوم کی ہویا لوگوں جشن جتنے مرضی منا رہیے اگر محبوب دے مشن نہیں اپنانا تے بولو نجات ہو سکتی نہیں ہو سکتی کہنے لگے نہیں تو آڈے نالو تے ابو لہب چنگا میں کہا اچھا ساڑے نالو چنگا تے پھر کیندے ورگا کہنے لگے جی ساڑے ورگا او بھی جشن مناندہ ہے اسی بھی جشن منانے یا میں کہا تو مبارک ہوئے ابو لہب تو آڈے ورگا لیکن ساڑی حضور دے نال محبت نوٹ کیجئے جیڑا کم حضور دا گستاخ کرے اسی وہ کم کرتے ہی نہیں اسی او کم کرنے یا جڑا کم صدیق اکبر نے کیتا اسی او کم کرنے یا جڑا 1,44,000 صحابہ کرام نے کیتا کہنے لگے جی تسی ساڑے دلائل دے غور نہیں کر دے وہ مر گیا تے ان دے خاندان دے لوگاں نو خواب آیا کہ جناب ان دی انگلی دے اندر جہنم دے اندر دودھ جاری ہے جس انگلی دے نال ان نے اشارہ کر کے لوٹی نو آزاد کیتا سی میں کہا بھائی جان جڑا کام کرتا خواب ہوئے وہ حجت دین اور دلیل نہیں ہوندا یہ قرآن دی نص دے خلاف ہے
میں اندے دوویں ہاتھ دبا کر کے جہنم دا ایندھن بنا دیتا ہے۔ حضرات گرامی توجہ کرتے جانا، اس طرح دے اور بھی بے شمار مواقع دیتے جاندے نے، لیکن وقت اجازت نہیں دینا۔ اور میں تانوں دساں آج دے دن میں جلوس کیوں نہیں مناوندا، آج دے دن میں جشن کیوں نہیں مناوندا، میں چڑیاں کیوں نہیں لگاوندا، میں بازار کیوں نہیں سجاوندا، میں جناب ٹریکٹراں تے ٹرالیاں تے بیٹھ کر کے جلوس دی قیادت تے صدارت کیوں نہیں کردا، میں جناب جشن دا ایک والا انداز کیوں نہیں اپناتا۔ لوگوں جڑا آج دا دن ہے نا، اے میرے محبوب دی وفات دا دن ہے، آئیے میرے بھی دلہر تے اور کیجئے، آئیے میری بھی نبی پاک دے نال محبت تے اور کیجئے، میرے دل دے اندر حضور دا جڑا پیار ہے وہ محبت دا کر تسی بھی سماعت کیجئے۔ لوگوں اللہ دا قرآن آیا، بسم اللہ الرحمن الرحیم، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ حضرات گرامی یہ جڑی سورت مبارک ہے نا، ان دے اندر میرے محبوب دی وفات پاک دا ایک پیغام ہے نا، یہ پیغام کس طرح حضرات بات تفصیل اندر نہ چلی جائے، میرے محبوب دے جدو یہ والی سورت نازل ہوندی ہے، ان دے اندر میرے پیغمبر دی آمد دا مقصد پورا ہو گیا، لوگ دین دے اندر داخل ہو گئے، فوج در فوج لوگ کلمہ پڑھتے جا رہے ہیں، دین غالب ہوندا جا رہے ہیں، پر میں محبوب جی تھوڑی باسط دا تھوڑی آمد دا مقصد پورا ہو گیا، وہ تسی کی کرنا ہے، میرے پاس آمدیاں تیاریاں کرنیاں نے، فسبح بحمد ربک واستغفر۔ حضرات میرے محبوب معصوم اس کائنات تے تشریف لے کر کے آئے، معصوم اس کائنات تو تشریف لے کر کے آئے، لیکن معصوم ہونے باوجود آپ اللہ کا شکر کے ادا کرتے ہیں۔ ایک ایک مجلس دے اندر میرے پیغمبر 100 مرتبہ استغفار کر دینے، لیکن جب قرآن دیے ہے تائیے نا، آپ نے استغفار دی تعداد اور بڑھا دیتا، تسبیحات دا بھی حکم ہے نا، اور استغفار دا بھی حکم ہے۔ میرے پیغمبر کثرت نال پڑھنا پہ سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی، میرے پیغمبر کثرت نال استغفار کر رہے ہیں۔ حضرات گرامی توجہ کرتے جانا، میرے محبوب اشاریاں دی اندر، میرے محبوب کلایاں دی اندر اپنے صحابہ کرام نو اپنی موت پاک دا پیغام پہلے تو ہی دے چکے ہیں۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک دا آخری رمضان آیا، جبریل امین آدے میرے پیغمبر دے نال دوڑ کر دے، دوڑ کنوں کیا جاتا ہے، جبریل میرے پیغمبر نو قرآن سنا دے، میرے پیغمبر جبریل امین نو قرآن سنا دے۔ اس رمضان دے اندر میرے پیغمبر نے جبریل امین دے نال 2 مرتبہ دوڑ کیتا، 2 مرتبہ قرآن سنایا۔ حضرات گرامی اگے میرے پیغمبر رمضان مبارک دے اندر آخری 10 دن اعتکاف بیٹھ دے، اس مرتبہ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے 20 دن دا اعتکاف کیتا، 20 دن دا میرے پیغمبر نے اعتکاف کیتا۔ آخری سال نہ میرے محبوب اکثر امال دسن لگیاں، صحابہ نو کہندے میرے صحابہ میرے کو دین سے کلو، میرے کو شریعت سے کلو، ہو سکتا ہے کہ دوبارہ تہاڈیاں میریاں ملاقاتاں نہ ہون۔ آپ نے ایک حج کیتا، اپنی زندگی مبارک دی اندر وہ حج کرن لگیا۔ میرے پیغمبر فرماندے نے او لوگوں میرے کولوں حج دے طریقے سکھ لو نا، حج دے مناسک سکھ لو، لعلی لا اراکم بعد آنی ھذا، ہو سکتا ہے نا آئندہ سال آوے تہاڈیاں میریاں ملاقاتاں نہ ہون۔ حضرات گرامی حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب نے یمن دی طرف جناب مبلغ دے طور تے بھیجیا، تبلیغ کرن والا
جدو الوداع کرن دے جدائی دے آخری لمحات آگے میرے محبوب فرماتے نے معاذ اللہ دے حوالے ہو سکتا ہے کہ دوبارہ اسی جگہ مدینے آؤ تہاڈیاں میریاں ملاقاتاں نہ ہون تہاڈیاں میریاں ملاقاتاں نہ ہون حضرات گرامی معاذ نو ایک اہم تو بعد میرے محبوب نے اگلا پیغام اپنی موت پاک والا آپ بھی سمجھا چھڑیا آپ کیا معاذ جے نہیں سمجھے تے ان سمجھ لو نا ہو سکتا ہے کہ یمن تو بعد جب واپس مدینے آؤ دل اندر ایک تڑپ لے کے آؤ گے میں سرکار نو ملاں گا سرکار دیا زیارت کراں گا آپ دے نال ملاقات کراں گا لیکن معاذ اجنی ہوئے گا جب مدینے آئے گا میں محمد اپنی قبر مبارک اندر ہوواں گا صلی اللہ علیہ وسلم معاذ تیرا گزر دوبارہ میری محفل دے اندر نہیں ہوئے گا بلکہ میری قبر پاک اگو ہوئے گا حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نے سنیا آنکھاں دے اندر آنسو جاری ہو گئے اندازہ خود لگا لو کیڑی کفیت دے نال کیڑی دل دی حالت اور کفیت دے نال میرے معاذ پر یمن گئے ہون گئے کہ محبوب دی آخری ملاقات محبوب دا آخری دیدار ہو رہے ہیں آخری مرتبہ محبوب الوداع کر رہے ہیں حضرات گرامی میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے پاس بی بی آتی ہے آ کر کے کہندی ہے اللہ دے پیغمبر منو مال غنیمت دے اندر کچھ دیجئے میرے محبوب فرماندے نے اس سال تے میرے کول مال غنیمت اندر کچھ نہیں ہے اینڈ کرینا آئندہ سال آوی حضرات گرامی ایک بی بی نے سوال کیتا محبوب جی اگر میں آئندہ سال آواں تو ہڈیاں میریاں ملاقاتاں نہ ہون میرے محبوب نے اے نہیں آکھیا دیکھو اے گستاخ عورت ہے اے کہندی ہے کہ مینوں موت آ جائے گی اے کیویں دیاں گستاخیاں پی کر دی ہے بلکہ میرے محبوب فرماندے نے بی بی کی ہویا جے تیریاں میریاں آئندہ سال ملاقاتاں نہ ہویا جڑا وعدہ میں محمد کر رہا ہوں صلی اللہ علیہ وآلہ وسلم وہ میرا وعدہ میرا صدیق وفا کرے گا حضرات گرامی میرے محبوب دی زندگی دے آخری ایام نے 29 سفر نال میرے محبوب ایک جنازہ پڑھان واسطے جاندے نے جنازہ پڑھان گے میرے محبوب دی طبیعت خراب ہو گئی لوگ جب لوگ چنڈے لگا رہے ہوندے نے جب لوگ چڑیاں لگا رہے ہوندے نے جب لوگ روزہ رسول دے ماڈل بنا رہے ہوندے نے جب لوگ ڈیک لگا کر کے گلی دے اندر جناب جشن دیا تیاریاں کر رہے ہوندے نے کاش وہ نہ دینا دی حالت کفیت بخاری اندر پڑھو نا کتب حدیث اندر پڑھو سیرت دیا کتاب اندر پڑھو نا آپ دیکھو جدو ساڑھے جشن دیا تیاریاں ہو رہی نے مدینے دی اندر حالت کفیت کی ہے میرے محبوب جنازہ پڑھان گے آپ کی طبیعت خراب ہو گئی جنازہ پڑھایا میرے پیغمبر نے نال میرے محبوب نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں کیا محبوب مینوں لگدا ہے تہاڈی طبیعت خراب ہو رہی ہے میرے محبوب فرماندے ابو سعید مینوں بخار چڑھ رہا ہے ابو سعید میرے پیغمبر دے ماتھے پاک تے ہاتھ لگاندے نے آپ دی تپش آپ نو اتنی تپش محسوس ہوئی آپ کیا محبوب تانوں تے بڑی شدت والا بخار چڑھیا تہاڈے بخار دیاں تے بڑیاں شدتاں نے میرے محبوب فرماندے نے ابو سعید میں اللہ دا نبی ہوں اللہ دے جڑے نبی ہوندے نے جتے ایک بندے کو بخار چڑھ دے نا جڑے اللہ دے نبی ہوندے نے انہاں نو دو بندیاں دے برابر بخار چڑھ دے میرے محبوب جنازہ پڑھا کر کے اپنے گھر دے اندر تشریف لے آندے نے میرے محبوب دے
سر مبارک دی اندر درد ہو رہی ہے، آپ نے پٹی باندھ لئی، امی عائشہ میرے محبوب دے پاس بیٹھی آنے، میرے پیغمبر فرماندے نے عائشہ میرے سر دے اندر درد ہو رہی ہے، میرے سر دے اندر درد ہو رہی ہے۔ عائشہ فرماندی آنے محبوب جی میرے بھی سر دے اندر درد ہو رہی ہے، میرے محبوب فرماندے نے عائشہ اگر تو میرے تو پہلے وفات پا گئی، میں آپ تیرا جنازہ پڑھاواں گا، آپ غسل دواں گا، آپ دفن کراں گا۔ یہ کلفی دیاں باتاں ہو رہی ہیں، میری اماں فرماندی ہیں محبوب جی اگلی بات بھی کرو، دفنا کر کے نہیں دلہن اس حجرے اندر لے آواں گا۔ حضرات گرامی پیار محبت دیاں اور جناب عقیدت دیاں باتاں امی عائشہ میرے پیغمبر دے نال کری ہنے، لیکن ابھی اندازہ نہیں ہے یہ بڑا شدت اختیار کر جائے گا۔ حضرات گرامی اسی حالت اندر اسی کیفیت دے اندر آپ میرے پیغمبر نمازاں پڑھا رہے ہیں، آپ میرے پیغمبر مسجد اندر آ کر کے جماعتاں کرا رہے ہیں۔ یہ جو دن گزرے میرے پیغمبر دے بڑیاں تکلیفاں دے نال دن گزر دے نے۔ حضرات گرامی جمعرات والا دن آیا، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مرض شدت اختیار کر جاندا ہے نا۔ حضرات آج اسی جلوس نکالنے آج اسی جان دے دے میرے محبوب دے کتنے تکلیف والے ایام سی نا۔ ایک دن عبداللہ بن عباس بیٹھے پوچھتے نے لوگوں آج کیڑا دن ہے؟ آخیا عبداللہ آج جمعرات دا دن ہے۔ جب جمعرات سنے عبداللہ بن عباس نے زارو قطار رونا شروع کر دیتا۔ آخیا عبداللہ کیوں رو پڑے جے؟ آخیا لوگ جان دے نہیں جے پیغمبر مرض شدت اختیار کر گیا سی، میں وہ والی کفیت وہ والی زین اندر جگہ بھی آندی ہے، میں تڑپ جانا اکھاں درواں سرک دے نہیں نے۔ حضرات گرامی میرے محبوب نے مغرب دی جماعت آپ کرائی ہے نا، ایک دن اندر میرے محبوب نے پوری سورہ مرسلات پڑھی ہے، آخری جماعت دی اندر یعنی آخری آیت مبارکہ میرے محبوب نے پڑھی فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ۔ لوگ اس قرآن تو بعد میری حدیث تو بعد کندے دے ایمان لے کر کے آئے جماعت کرا کر کے میرے پیغمبر اپنے گھر اندر چلے جاندے نے۔ حضرات گرامی جب میرے پیغمبر گھر اندر جاندے نے مرض اتنا شدت اختیار کر گیا، بیمار اتنا شدت اختیار کر گیا، میرے محبوب فرماندے نے نماز دا وقت ہویا ہے یا نہیں ہویا؟ حضرات میرے محبوب نو اپنی زندگی اندر ایک ہی فکر لگی رہی سی کہ نماز دا وقت نہ چلا جاوے۔ آخیا نماز دا ٹائم ہویا یا نہیں ہویا؟ جی محبوب جی نماز دا ٹائم ہویا۔ میرے محبوب اٹھے نے، اٹھیا نہیں گیا، آپ دوبارہ لیٹ جاندے نے، پھر دوبارہ میرے محبوب نو ہوش آندا ہے، آپ دوبارہ اٹھدے نے، اٹھیا نہیں گیا، میرے محبوب پھر لیٹ جاندے نے۔ حضرات تیسری باری جدوں میرے پیغمبر اٹھدے نے نا، آپ دے کولوں اٹھیا نہیں جاندا، آخیا لوکاں نے نماز پڑھی ہے یا نہیں؟ محبوب جی تواڈے ہوندے آ لوگ اپنی جماعت کیویں کرا سکدے نے؟ میرے محبوب نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آکو میرے مصلی تے جماعت کراوے۔ حضرت ابو بکر جماعت کراندے نے، پہلی نماز عشاء دی حضرت ابو بکر صدیق نے پڑھائی ہے۔ حضرات گرامی آج تو امام ابو بکر صدیق مقرر ہو گئے، میرے محبوب نو اللہ نے آرام دے دیتا۔ میرے محبوب حضرت علی حضرت عباس دے کندھیاں تے ہاتھ رکھ کر کے مسجد دی طرف چل کر کے جا رہے ہیں، آپ کلو چلے نہیں جا رہے ہو، پاؤں دے نال زمین تے لکیراں بندیاں جا رہی ہیں۔ حضرات میرے محبوب جا کر کے ابو بکر صدیق دے بائیں طرف بیٹھ جاندے نے، ابو بکر پیچھے ہٹنا چاہتے نے،
مکانک ای مکانک ابو بکر اپنی جگہ تے کھڑے رہو یہ مصلی ان میرا نہیں یہ مصلی ان تو آنا خلیفہ بلا فضل ابو بکر صدیق موڑ لگا دیتی میرے پیغمبر نے حضرات گرامی اس تو بعد میرے پیغمبر نماز واسطے مسجد دے اندر نہیں آندے حالت اور کفیتا کینے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دو مرتبہ مسجد دے اندر آندے نے خطبہ دیر واسطے آندے نے پہلا خطبہ دیر واسطے میرے پیغمبر آئے وہ خطبے دا موضوع کیے شان صدیق اکبر میرے محبوب نے ممبر لگوایا ممبر دے تشریف میرے پیغمبر تشریف فرمان دینے بیٹھ کر کیا لوگوں میں تمام لوگاں دے احسانات دا بدلہ دے دیتا ہے نا لیکن ابو بکر دے احسانات دا بدلہ میں محمد نہیں دے سکتا اللہ قیامت نو اجر دی صورت اندر دینے گے لوگ مسجد نبوی دی طرف جتنے دروازے کھل دینے سارے بند کر دیتا جائے میرے ابو بکر دے دروازے میں کھلیا رہ دیتا جائے میرے محبوب واپس چلے جان دینے حضرات گرامی دوسری مرتبہ میرے پیغمبر جان دے جے قدر تشریف لے آئے انصار جڑے میرے پیغمبر نے پیار کرنے والے محبت کرنے والے میرے محبوب دے دیدار واسطے جناب مسجد نبوی اندر جمانے اللہ محبوب نے شفا دے اسی زیارت کریے محبوب نے اطلاع ہوئی انسان والے ملنا چاہتے ہیں میرے محبوب نے فرمایا لوگوں 7 مشکیزیاں دا پانی لے کر کے آیا جائے 7 مختلف چشمیاں دا پانی لے کر کے آیا جائے اور ایسا پانی میرے پاس لایا جائے جڑا پانی بھرن تو بعد وہ مشکیزے دا تسمہ اسے نے نہ کو لیا ہوئے یہ تسمہ میرے کول آ کر کے کھلے حضرات گرامی تے محدثین مفسرین تڑپے میرے محبوب بڑے نفیس ترین سی آج اللہ دی ملاقات کرنے واسطے میرے پیغمبر جا رہے ہیں میرے پیغمبر زندگی دے اندر آخری مرتبہ غسل کرن لگے نے فرمایا پانی اتنا پاک ہوئے کہ کسے انسان دا بھی اس نو ہاتھ نہ لگیا ہوئے جڑا پانی میرے خالق نے پیدا کیتا ہے اسی حالت دے اندر میں اپنے جسم کو بہا لواں اپنے جسم دے اوپر بہا لواں پانی لے آندا گیا میرے محبوب دے اوپر بہایا گیا آپ مسجد دے اندر تشریف لے کر کے آندے نے انصار دے نال ملاقات کر دے نے انصار دے فضائل تے شان بیان کر دے نے اور حضرات گرامی نال میرے پیغمبر فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا اللہ یہودیاں تے لعنت کرے اللہ عیسائیاں تے لعنت کرے انہاں اپنے نبیاں دیا قبراں سجدہ گاہ بنا لیا پھر میرے پیغمبر فرماندے نے لا تجعلوا قبری عیدا لوگوں میری قبر نو عید نہ بنایا جے میری قبر تے میلہ نہ لگایا جے کی پتہ میرے محبوب نو ایسے امتی آ جان گے اتنے دردناک دن کو عید والا دن بنا دے لگے پھر میرے محبوب دعا کر دے نے اللہم لا تجعل قبری وثن یعبد یا اللہ میری قبر دی پوجا نہ ہونے دینا حضرات گرامی خطبہ دے کر کے میرے محبوب چلے جاندے نے میں بات اختصار والا کر کے آواں میرے محبوب دی زندگی دا آخری دن مبارک جناب 12 ربیع الاول دا دن میں اور جناب 12 ربیع الاول دا دن میں سوموار والا دن میں ربیع الاول دی 12 تاریخ ہے فجر تو بعد جس ٹائم تسی جلوس دیاں تیاریاں کر دے جے ایک وقت میرے پیغمبر دا جام دے جے کیسا وقت ہے میرے محبوب دے سے آتا فجر دی نماز پہ پڑھتے نے میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنے حجرہ مبارک دا کپڑا ہٹایا حضرت انس فرماندے نے جب میری نظر سرکار دے چہرے تے پئی ہے اس دن محبوب دا چہرہ اتنا پیارا لگ رہا سی مینوں انج پیار محسوس ہوندا سی
کہ ایک جھلک زیارت ہو جائے، ایک دیدار سرکار دا ہو جائے، قریب ذکر نماز توڑ کر کے سرکار دے چہرے دا دیدار کرن لگ پیندے۔ میرے محبوب نے پردہ اگے کر دیتا۔ حضرات گرامی کی ہویا اپنی بیٹی فاطمہ کو پیغام بھیجیا، فاطمہ آئی، اما عائشہ فرماندیاں نے فاطمہ دی چال دیکھ کے مینوں انج لگیا یہ محبوب دی چال نہ آئے تے میرے پاس میرے پیغمبر دے پاس بیٹھ جاندیاں نے۔ میرے محبوب نے فرمایا فاطمہ بیٹی قریب ہونا، کام دے اندر بات کی تھی، فاطمہ رو پیندیاں نے، فرمایا بیٹی رونا، دوبارہ بات سن۔ فاطمہ مسکران لگا، عائشہ فرماندیاں نے خوشی تے غم اتنا قریب قریب میں پہلے کبھی زندگی اندر نہیں سی دیکھیا۔ ایک لمحے دے اندر آنسو، دوسرے لمحے دے اندر مسکراہٹ، فرماندے سرکار وفات پا گئے۔ اس تو بعد میں فاطمہ نوں پوچھیا وہ کیڑی بات سی؟ سیدہ فرماندیاں نے کہ مینوں میرے باپ نے آکھیا بیٹی اج تیری میری جدائی دا ویلا قریب آ گیا۔ میں رون لگ پئی، آکھیا بیٹی رو نہ، کل قیامت والے دن سب تو پہلے میرے اہل بیت دے اندر تو مینوں ملے گی، اور اللہ نے تینوں جنت دیاں، عورتاں دا سردار بنایا نا۔ حضرات گرامی ایک کلام میرے پیغمبر اپنی بیٹی دے نال کردے نے، نال ہی موت والا ویلا شروع ہو جاندا ہے، موت والی کہیں شروع ہو جاندی ہے۔ لوگوں سنو، اسی جشن کیوں نہیں مناندے، پگڑے کیوں نہیں ڈالدے، اسی خوشی دے اے والے انداز کیوں نہیں اپناندے؟ توجہ کرنا، میرے محبوب اپنی چارپائی تے لیٹے نے، پاس میرے پیغمبر دے ایک پیالہ نا، پیالے اندر پانی رکھیا ہوئے ہے، میرے پیغمبر پانی اندر ہاتھ بھگوندے نے، کبھی اپنے ماتھے دے اوپر پھیر دے نے، کبھی میرے پیغمبر پانی پکڑ کر کے اپنے ہونٹاں تے لگاندے نے، میرے محبوب دے اوپر ایک یمنی چادر نال، کبھی میرے پیغمبر چادر نوں منہ دے اوپر لے لیندے نے، کبھی میرے پیغمبر چادر نوں ہٹا دیندے نے، اور نال نال میرے پیغمبر فرماندے نے موت سکرات، آئی موت دیاں تکلیفاں، موت دیاں سختیاں، موت دیاں تکلیفاں۔ حضرات گرامی توجہ فرماندے جانا، میرے پیغمبر فرماندے نے یا اللہ موت دیاں سختیاں آسان کر دے۔ حضرات توجہ کرنا، امی عائشہ فرماندیاں نے میرے محبوب نو مسواک نظر آئی، فرمایا عائشہ مینوں مسواک دو نا۔ عائشہ فرماندیاں نے میں مسواک نو چبایا، چبا کر کے محبوب نو دے دیتا، آپ نے مسواک فرمائی ہے نا، اور میرے محبوب دا سر مبارک امی عائشہ دی گود اندر ہے، فرماندیاں نے سر دے بال میری ڈھولی دے نال لگ رہے سی، میرے محبوب نو اتنی مرض دی شدت دے نال، فرماندیاں نے محبوب تو بعد میں بڑے بڑے لوگاں نو دنیا تو جاندے میں گیا، لیکن محبوب دیاں تکلیفاں تو بعد میں کسے دی تکلیف نو تکلیف ہی نہیں سی سمجھدی۔ میرے محبوب نے اتنیاں تکلیفاں برداشت کیتیاں نے، فرماندیاں نے میری گود دے اندر میرے محبوب دا سر مبارک نا اینج کر کے میرے پیغمبر نے چھاتی طرف ٹکی لگا لئی۔ حضرات کیوں لگائی؟ جدو اللہ دے انبیاء دنیا تو جاندے نے، اللہ تعالی جنت والا محل وقا دیندے نے، حضرات اللہ تعالی دا فرشتہ اجازت لیندا ہے کہ تواڈے کول اختیار ہے، دنیا تے رہو تے تہاڈی مرضی، اپنے رب دے کول چلے جاؤ تہاڈی مرضی۔ میرے محبوب نے اللہ دی جناب ملاقات کو پسند فرما لیا۔ امی عائشہ فرماندیاں نے انج آسمان ول ویندے نے، نال میرے پیغمبر فرماندے نے اللہم بالرفیق
اس دن تو زیادہ اندھیرا اسی مدینے اندر نہیں دیکھیا، سارے مدینے دے اندر اندھیرا چھا جاتا ہے، ایک صحابی نو دوسرے دا ہاتھ بھی نظر نہیں آتا، حالت بدل گئی، یکدم پیغام بھی عجیب مل گیا کہ پیغمبر وفات پا گئے نے، پیغمبر فوت ہو گئے۔ اسے صحابی نو دوسرے دی بات سمجھ نہیں آ رہی، ابو بکر صدیق مدینے باہر گئے نے، واپس آئے، حضرات توجہ کرنا، میرے اس بات کا احساس ہے کہ وقت زیادہ ہو چکے ہیں لیکن میرے جذبات کنٹرول اندر نہیں، محبوب دی وفات دا ذکر میں کر رہا ہوں اور سمجھان واسطے کر رہا ہوں، آج دے دن دے غم سمجھو، صحابہ دے آنسواں نو سمجھو، مدینے دی حالت نو سمجھو۔ حضرات ذرا توجہ کرتے جانا، اماں فاطمہ الزہرا دے آنسواں نو سمجھو، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آمدے نے آ کر کے دیکھتے نے مدینے دیا حالتیں عجیب نے، مسجد نبوی دیا کفیتیں عجیب نے، صحابہ رو رہے نے، حضرت عمر نے تلوار نکال لی ہے، خبردار جن نے آکھیا پیغمبر وفات پا گئے نے، ہم دی گردن دا مال جدا کر دواں گا، یہ ساڈے نبی کیویں فوت ہو سکدے نے، اسی تے اپنی جاناں قربان کر دئیے محبوب دے، ساڈے نبی وفات نہیں پائی۔ حضرت ابو بکر صدیق آندے نے، واہ صدیق میں تیرے علم دے قربان جاؤں، واہ صدیق میں تیرے خلیفہ بلا فضل ہون دے قربان جاؤں، سنبھالیا صدیق نے آ کر کے میرے محبوب دی امت نو، آئے سیدھا مجھے پاک اندر چلے گئے، جہاں کر کے جو کپڑا ہٹایا، کپڑا ہٹا کر کے صدیق نے دیکھیا، حوصلہ میرے صدیق دا، صدیق نے دیکھیا سرکار وفات پا گئے نے، کپڑا ہٹایا، پیشانی دا بوسہ لیا، بوسہ لے کر کے فرماندے نے محبوب جی جویں تہاڈی زندگی پا کے اللہ نے تہاڈی موت نو اتنا پاک بنا چھڑیا، تہاڈے تے گیا۔ حضرات گرامی یہ جملہ میرے صدیق نے کیوں کیا؟ وہ صحابہ کہہ رہے ہیں آپ گئے نے پھر آ جان گے اور آپ صلی اللہ علیہ وسلم آ کر کے دوبارہ اپنے دین نو غالب کریں گے، پھر موت آئے گی۔ صدیق فرماتے ہیں لوگوں غم اپنی جگہ تے لیکن عقیدہ اپنی جگہ تے، سیدھا صدیق میرے پیغمبر دے منبر تے چلے جاندے نے، جہاں کر کے خطبہ پڑھتے نے، صحابہ دیاں کفیتیں عجیب نے لیکن صدیق دا انداز بھی عجیب ہے۔ میرے صدیق جا کر کے کہندے نے من کان منکم یعبد محمدا فإن محمد قد مات صلی اللہ علیہ وسلم ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ لوگوں تہاڈے اندر جڑا نبی پاک دیاں عبادتاں کردا سی وہ سمجھے کہ پیغمبر وفات پا گئے نے، جڑا اللہ دی عبادت کردا ہے وہ جان لے کہ اللہ زندہ ہے نا، اللہ نو کبھی موت نہیں آئے گی۔ نال قرآن پڑھدے نے وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ حضرات گرامی صدیق دے پڑھن دی دیر سی جدھر دیکھو ہر صحابی یہی پیا پڑھدا ہے نا وما محمد الا رسول۔ صحابہ کرام دے غم دے بادل چھا جاندے نے، صحابہ کرام دیاں اکھاں دے اندروں آنسو جاری نے۔ اماں عائشہ صدیقہ فرماندیاں نے میری گود دے اندر محبوب نے
हवासी जनाब अजीब जे हो जाते ने कि मेरे सरदार नो मेरे सरताज नो उन उजरे दी चारपाई तो उठा करके जमीन अंदर दफन कर दिता जाएगा। हज़रात गिरामी तवज्जो कर दे जाना, ये वाले गमनाक वाक़या एक कड़ी बयान करा बगैर काफी चला जाएगा। 3 दिन दे बाद मेरे महबूब दी तदफीन हुंदी है, ऐसे करके दफन करके जब सहाबा किराम वापस आने लगदे ने, अम्मा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा जिन्ना महबूब दा मोट वाला फेरा वेख के आखिया सी, वाह कर बाबा, आए मेरे अबू जान नूं कितनियां तकलीफां ने। मेरे पैगंबर फरमांदे बेटा अज दे बाद तेरे बाप नूं कोई तकलीफ नहीं आएगी। मौत दे वक्त इंसान सारी जिंदगी वाल नजर दुड़ांदा है, केड़ी तकलीफ है कि मेरे पैगंबर ने नहीं उठाई। बचपन के अंदर पैदा हुए थे बाप कोई नहीं, ये भी सदमा मेरे पैगंबर को पहुंचेगा। थोड़ा अरसा गुजरिया वहां वफात पा गई, ये भी सदमा मेरे पैगंबर को पहुंचेगा। थोड़ा अरसा गुजरिया दादा वफात पा गया, ये भी सदमा मेरे पैगंबर को पहुंचेगा। थोड़ा अरसा गुजरिया आपकी वफा वाली बीवी भी वफात पा जाती है, ये भी सदमा मेरे पैगंबर को पहुंचेगा। तैफ दे अंदर पत्थर लगे मेरे पैगंबर को, ये तकलीफ भी मेरे पैगंबर को पहुंची। दे अंदर दमदार जख्मी हुए मेरे पैगंबर दे, ये तकलीफ भी मेरे पैगंबर को पहुंची है। बेटियां तलाकां दित्तियां गईयां, ये तकलीफ भी मेरे पैगंबर को पहुंची है। बेटी नूं नेज़ा मारिया गया, ये तकलीफ भी मेरे पैगंबर को पहुंची है। मक्के और मदीने भेजा गया, घर छोड़न वाला दर्द भी मेरे पैगंबर को पहुंचे है ना। रात गिरामी पत्थर मारे गए, मुसम्मम ते मजनून किया गया, ये सारियां तकलीफां मेरे पैगंबर को पहुंचिया ने। लेकिन मेरे पैगंबर फरमाते बेटा आज दे बाद तेरे बाप नूं कोई तकलीफ नहीं आएगी, आज दे बाद तेरे बाप नूं कोई दुख कोई सदमा नहीं पहुंचेगा। जब मेरे महबूब नूं दफन करन तो बाद सहाबा किराम वापस आंदे पे ने, अम्मा फातिमा ज़हरा सहाबा नूं कातिब हो के कहंदियां ने। और एक हदीस अंदर इस तरह आंदा है, महबूब दे खादम अनस आप दे मुअज्जिन बिलाल नूं कहंदियां ने, ओ अनस ते बिलाल तुहाडा हौसला किवें पै गया जिस पैगंबर दा थूक मुबारक लुहादे दान तुसी जमीन ते नहीं सी गिरन देंदे, अज आप ही दफन करके ऊपर मट्टी किवें डाल आए जे। तुहानू ओख गया अपने महबूब नूं जिन्नी ज़ियारत वास्ते तड़पदे सी, जिन्ना दी ज़ियारत वास्ते तरसदे सी, अज आप ही दफन करके आंगे जे। सहाबा भी रो रहे ने, अम्मा फातिमा ज़हरा भी रो रही ने, सईदा उम्मे ऐमन भी रो रही ने, अम्मा आयशा सिद्दीका भी रो रही ने। हज़रात गिरामी तुहाडे कोल कोई सवाल करे जश्न क्यों नहीं मनांदे, बुखारी खोल के ए वाले आंसू दिखाओ, आखो साडी मजबूरी है। जिस दिन मेरे महबूब दुनिया तो जान, हज़रात किसे आम घर दे अंदर बच्चे दी शादी रखी होए, शादी वाले दिन बच्चे दा बाप वफात पा जाए, आपने जी शादी वखर करो, उनते गम दी कफियत दे अंदर उन जनाब शादी ते नहीं ना हो सकती, गम ते खुशी दोनों किवें कट्ठियां हो सकदी ने। हज़रात कायनात दे सरदार दुनिया तो जा रहे ने, अम्मा फातिमा भी रो रही है, अम्मा आयशा भी रो रही है, और रो के कह रही है साढ़े ऊपर मुसीबतां दे ऐसे पहाड़ टूट गए, अगर ये दिना ते तोड़ दिते जांदे ते दिन भी रातां दी तरह सिया हो जांदे। लेकिन महबूब दे सहाबा किराम दियां अखां दे अंदरों आंसू ने, अम्मा फातिमा
صحیح معنی اندر محبوب دی سچی غلامی کرن دی توفیق عطا فرما